پرسوں محرم الحرام شریف دا چند جڑا ہے وہ طلوع ہوندا ہے۔ اہل بیت السلام رضوان اللہ تعالی اجمعین آپ کی محبت الفت، کیونکہ اہل سنت و جماعت سارا سال ہی ذکر اہل بیت کرتے رہتے ہیں۔ محرم ایک خاص دن 10ویں محرم حرام دا جڑا کہ انہاں دی شہادتاں دی یاد کردا ہے۔ اہل بیت جڑا کردار ادا کیتا ہے دنیا تے مسلماناں دا ہر بچہ، ہر جوان، ہر بوڑھا، بلکہ کائنات دا ذرہ ذرہ گواہ ہے کہ حضور سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ نے اپنا خون دے کے اسلام دے بوٹے دی آبیاری کیتی ہے۔ اللہ تعالی جل جلالہ نے او دے برعکس جنہ ایک کارنامہ سارا انجام دیتا، ہمیشہ ہمیشہ واسطے لعنت دے مستحق جڑے نے او ٹھہر گئے۔ اسی حضور سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ اور اہل بیت کرام انہاں تے سلام پیش کرنے ساڈے لکھاں سلام، انہاں تے ساڈیاں زندگیاں انہاں دے ناواں تے نثار، اور جتھے انہاں دے نال اسی پیار دا، محبت دا، الفت دا دم بھرنے نالی یزید دیاں بے باکیاں، گستاخیاں، اذیتاں، پریشانیاں اہل بیت نو دینا او یاد آ جاندیاں نے۔ او مسلمان ہی نہیں کہ جیڑا اہل بیت دا ذکر سن کے اپنے ایمان نو تازہ نہ کرے اور اکھاں وچوں آنسو نہ بہائے۔ انہاں ثابت قدم رہن دی حد کر دیتی ہے، یزید نے اپنے ظلم دی حد کر دیتی ہے۔ انہاں دے صبر دی حد کوئی نہیں، اے دے ظلم دی حد کوئی نہیں۔ انہاں دے صبر دی انتہا کوئی نہیں، اے دے ظلم دی انتہا کوئی نہیں۔ حضرات گرامی، او دے دل وچ خیال سی، او نے چاہیا ہوئے دا کہ میں انہاں نو شہید کر کے ہمیشہ ہمیشہ تخت و تاج دا مالک بن جاں، یا یہ جیڑا میرا ارادہ ہے میں او دے تے کامیاب ہو جاں۔ اللہ تعالی جل جلالہ دی مرضی اور ہی سی، او بچ کے بھی لعنتاں دا مستحق ٹھہریا۔ حسین شہید ہو کے ساری کائنات دا امام ٹھہریا۔ اسی اج بھی، کل بھی اور قیامت تک سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ آپ نو سلام پیش کرنے پہ کردے رواں دے اور کردے رہن دے۔ یہ واسطے کل بھی لعنتاں سن، اج بھی لعنتاں نے اور قیامت تک لعنتاں برسدیاں رہن دیاں۔ حضرت علامہ جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ
آپ نے نبی رحمت صلی اللہ علیہ وسلم دا فرمان نقل کیتا۔ آپ فرمانے نے ان ابی دردا سمیت النبی صلی اللہ علیہ وسلم یقول اول من امتی یبدل سنتی رجل من بنی امیہ یقال لہ یزید۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت ابو دردہ رضی اللہ تعالی عنہ آپ فرمانے نے میں کملی والی آقا علیہ الصلوۃ والسلام کو سنیا، میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا بنی امیہ دے وچ ایک یزید نامی شخص پہلا آدمی ہوئے دا جیڑا میری سنتاں نو تبدیل کر دے دا، میرے دین دے وچ رکھنا پائے دا، میرے دین دے وچ جڑا وے رکھنا ڈال دے دا، حلال نو حرام اور حرام نو حلال جڑا وے او جانے دا، اور بڑیاں بڑیاں جڑیاں نے خرافات او بکے دا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ نے یزید دا نام لے کے آپ نے فرمایا کہ میری آل دا خون پیوے دا، اے میری آل دا خون پیوے دا۔ اور جدوں سامنے محبوب علیہ الصلوۃ والسلام دے اور آپ نے فرمایا یہ وچ شک ہو سکدا نہیں۔ حضرات گرامی، حضرت مشکاہ شریف دے حدیث ہے، حضرت انس رضی اللہ، حضرت مالک بن انس، حضرت مالک بن انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ترکت فیکم، اے دنیا والیو میں تواڈے وچ دو چیزاں چھڈ کے چلیا واں۔ سونیا کیڑی؟ فرمایا ایک کتاب اللہ و سنت رسولی، ایک اللہ دی کتاب ہے تے دوجی میری سنت ہے۔ اے دوواں نو جڑا وے تساں تھام کے رکھنا ہے، اینو چھڈنا نہیں، دوواں نو مضبوطی دے نال پکڑ کے رکھنا ہے۔ جنہیں انہاں نو پھڑ کے رکھیا او کامیاب ہو جائے گا، جنہیں انہاں نو چھڈ دیتا او گمراہ ہو جائے گا۔ حضرات گرامی، نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ دا واضح پیغام ہے کہ قرآن نو اور آل نو اینو نہ چھڈیا جے، پھاڑ کے رکھیا جے۔ اور ایک اور حدیث سے چاہتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فمن راغب عن سنتی فلیس منی، جن نے میری سنت نو چھڈ دیتا، او منہ پھیریا، روح گردانی کیتا، او میری امت چوئی نہیں، یا میرا امتی نہیں، او میرا امتی نہیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سنت اللہ منہ پھیرنا، محبوب فرماندے نے او میرا امتی نہیں۔ تے امتیا تو کیڑے کھاتے وچ پاویں دا، جے کملی والے آقا علیہ الصلوۃ والسلام نے اے فرمایا وے اور اے حق اور سچے۔ یزید نے بڑے بڑے کارنامے، بڑیاں بڑیاں خرافات جیڑیاں نے بکیاں نے اور ایک کارنامے سر انجام دیتے نے۔ میں ایک دو روایات پیش کرنا ہے۔ حضرت صاحب رضی اللہ تعالیٰ عنہ تو مروی ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ نے ویکھیا کہ ایک بندہ
ਕਾਬੇ ਵੱਲ ਮੂੰਹ ਕਰਕੇ ਜਿਹੜਾ ਨਾ ਥੁੱਕਦਾ ਵੇ ਪਿਆ, ਕਾਬੇ ਵੱਲ ਮੂੰਹ ਕਰਕੇ ਥੁੱਕਦਾ ਵੇ ਪਿਆ। ਤੇ ਬਾਅਦ ਵਿੱਚ ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम ने आपने वेख्या कि वह बंदा कितने नमाज पे पढ़ाता सी। जिसले नमाज उन्हें पढ़ाई तो महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि तुहाडी नमाज नहीं हुई। कमली वालिया क्यों? फरमाया मैं वेख्या ये बंदा जिन्हों तुसां इमाम बनाया है, ये काबे अल मूँह करके थुकदा सी पिया, ते जिन्हें काबे अल मूँह करके थुकिया उन्हें अल्लाह नूं भी आज़ाद दिती है, अल्लाह के रसूल नूं भी तकलीफ दिती है। काबे अल मूँह करके थुकदा सी पिया ते इहदे पिछे नमाज जायज़ नहीं, इहदी इमामत जायज़ नहीं। मैं ये तुहाडे कोल पुछना, काबे अल मूँह करके जेड़ा थुके ओदी इमामत जायज़ नहीं। जेड़ा काबे नूं अग ला दे, जेड़ा काबे ते पत्थर वरसा दे, जेड़ा बैतुल्ला दे विच घोड़े बन्ने, वो पेशाब ते लिद्दां करन, जेड़ा काबे वालियां नूं जेड़ा वे डराए और जेड़ा गलाफे काबा नूं जला दे, काबे ते पत्थर बरसाए, क्या ओदी इमामत जायज़ है? ये नफीयत जवाब आवेगा कि नहीं, ओदी इमामत जायज़ नहीं, ओ बंदा काबिल कबूल नहीं। बल्कि इथों तक ही नहीं, तरीखुल खुलाफा वाले लिखते ने कि उन्हें मदीने दे लोगों नूं डराया, धमकाया, मस्जिद नबी की बेहुरमती की, मस्जिद नबी शरीफ की बेहुरमती की, और मस्जिद नबी शरीफ 3 दिन ना अज़ान हुई ना जमात हुई, और उन्हें तरह तरह के जुल्म, बल्कि औरतों के नाल ओदी फौज ने ज़ना किया, जिन्हां दे विचों 1000 नौजीदा हराम के बच्चे जिहड़े ने पैदा होए ने। अजे तू आने कि ओदा कसूर कोई नहीं है, अजे ओदा तू कहना कसूर कोई नहीं, अजे तू आने कि वो जन्नती है, अजे तू कहना कि वो बरी ओ जुम्मा में, अजे वो कहना वे कि तू ओ हक ते वे। मैं ना हक ते ये नहीं सी, हक ते ओ वे जेड़ा कमली वाले दे मोढियां ते, हक ते ओ वे जिन्हों कमली वाले आका अलैहिस्सलातु वस्सलाम बोसा देंदे रहे ने। महबूब अलैहिस्सलातु वस्सलाम अपनी गोद दे विच जेड़ा वे खड़ांदे रहे ने। हजरत गिरामी, ये सोचण दा मकाम है। अज तुहाडे विचों कोई बंदा यजीद दा नां रखना पसंद करदा अपने बच्चे दा है? ओ जिहदा नां रखना पसंद कोई नहीं बंदा करदा, तू आना वे उपदैशी जनती है, ओ हक ते वे। माज़अल्लाह अस्तगफिरुल्लाह जी, अगर ओ हक ते सी ते फिर हुसैन हक ते नहीं सन। अहले बैत दे फर्दुल अफराद जेड़े ने वो हक ते नहीं सन। मनना पवेगा कि जिहदा जेड़ा वे ना रखन नूं कोई तैयार नहीं, हक ते ओ नहीं जिहदे अज भी कायनात ते लखां ते करोड़ां गुलाम गुलाम हुसैन मुहम्मद हुसैन नजर आउंदे ने। अज ओ हक ते वे ते कल भी ओ हक ते सी, अज भी हक ते वे कल भी ओ हक ते सी। अज भी असीं उन्हां दा नां लैंदे हां, कल भी उन्हां दा नां लैण वाले ऐ सन, और क़यामत तक जेड़ा वे उन्हां दा नां लैंदे रहण दे। बल्कि हक दी ते ए दलील है, सब तो वड्डी हक दी ए दलील है कि घर तो पुछने आ, यजीद दा पुत्र है ना, वही बाप जेड़ा है औलाद वास्ते एक अहम हुंदा है। उन्होंने पुछ लेने क्या भाई तेरा बाप ठीक सी, हक ते सी, असी जेड़ा वे किस तरह फैसला करिए, किवें जेड़ा वे फैसला करिए। यजीद दा अपना जेड़ा वे पुत्र कहंदा, लोग कहंदे ने हुसैन की शहादत नाल ओदा कोई
سروکار نہیں سی، انہیں یہ حکم نہیں دیتا۔ میں کیا حکم نہیں دیتا تے حکومت کی دیئے چے جڑا وے کام ہویا وے، کام ہویا وے۔ آج اس حکومت کوئی کام ہوندا ہے، کوئی سانیہ ہو جاندہ ہے بہت بڑا، اور کوئی جڑا وے فوجاں چاڑا ہوندیاں نے تے کی بادشاہ نو پتہ ہی کوئی نہیں، وزیر اعظم نو پتہ ہی کوئی نہیں، یا سپاہ سالار نو پتہ ہی کوئی نہیں۔ یہ سارا پتا سی، اور پتا ہوندا وے پلاننگ دے نالے جڑا وے کام کیتا جاندا وے۔ علامہ حجر ابن مکی اپنی کتاب وچ آپ نقل کردے نے، آپ فرماندے نے یزید دے بیٹے نو او دے باپ دے بارے جڑا وے نا پوچھیا گیا، ادوں جدوں یزید مر گیا تو او دے بیٹے نو جڑا حاکم بنایا، تو دا بیٹا والا کی آندا وے، وَقَدْ كَانَ غَيْرُ أَهْلُ، اے دنیا والیو پوچھ دیو میرا باپ اس دے اہل ایسی کہ نہیں، ایدہ تخت جیڑا وے ایدے اہل ایسی کہ نہیں۔ آپ دا پتر کہندہ نہیں میرا باپ جیڑا وے اس تخت دا اہل نسی، ایدہ اہل جیڑا وے شہزادہ کونین سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سن، او سن۔ پھر پوچھیا اور کہن لگا ناقضت عمرو، او دی عمر جیڑی ہے اے دی وجہ تو کٹ گئی ہے، او دی عمر جیڑی ہے کم ہو گئی ہے، وَسَارَ فِي قَبْرِهِ مَعْتُوبًا بِذُنُوبِهِ، اے دے سبب جیڑا وہ اپنی قبر دے وچ عذاب دے وچ مبتلا وے۔ سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اے تے اپنی قبر دے وچ عذاب وچ مبتلا وے، شہزادہ کونین او وے جنوں جنت دیاں حوراں لین آئیاں نے۔ اجے بھی تسی حضور سیدنا امام پاک دے نال اے موازنہ کرو، جڑا بے شرم نہیں آؤندی۔ فرمایا وہ اپنے گناہاں دے سبب قبر وچ عذاب دے وچ مبتلا ہے، اور کہنے لگا وقت قتلا اطرات رسول اللہ صلی اللہ علیہ وسلم، او بندہ وے جن نے کملی والے آقا علیہ السلام دی اطرت نو شہید کیتا وے، اہل بیت نو شہید کیتا وے، جن نے کملی والے آقا علیہ السلام دے نواسیاں تے اہل بیت تے جڑا وے اے فوج کشی کیتی ہے، انہاں نو شہادت جڑی ہے جام کیتی ہے، اے اونے جنہاں نو شہید کرایا وے، بلکہ او کہندا ہے وَيُبَاءُ الْخَمْرِ وَحَرَبَ الْكَعْبَةَ، اے تے او بے ایمانے جنہیں شراب نو حلال کیتا اور کعبے تے اپنے پتھر برسا دیتے نے۔ الیاذ باللہ۔ ازے تسی یزید جڑا وے حمیتی ہو، بندہ یزید حمیتی ہے کہ جن نے اینا وڈا کام کیتا وے، اینا وڈا کام کیتا ہے۔ اے تے گل دس جڑا کملی والے آقا علیہ السلام دے کندیاں تے یزید کھیر داریا وے یا حسین کھیر دے رہے نے، آواز آئی دی یزید نہیں حسین کھیر دے رہے نے۔ میں اے پوچھ ڈالنے وہاں کیا تواڈے کولوں کملی والے آقا علیہ السلام نے اپنی زبان جڑی ہے یزید نو چسائی ہے یا مامی علی مقام نو زبان چسان دے رہے نے؟ آواز آوے دی حضور سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ نو۔ حضرت کرامی اے تے او کارے، اے تے او دارے جس در دی نوکری کرن واسطے رب دے فرشتے جڑے نے او بھی ترس دینے پہ، اس در دی غلامی کرن واسطے رب دے فرشتے جڑے نے ترس دینے پہ کہ اس گھر دی نوکری مل جائے، اس در دی جڑا بھی غلامی مل جائے۔ یہ در کوئی تھوڑا در نہیں،